بآواز بلند صلوات پڑھتے ہیں. تھوڑا تھوڑا کی ہو جاؤ سارے مہربانی کر سو اتنے کی آ جاؤ. بہت نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ السلام. حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، دشمن اہل بیت لعنت بے شمار، پاک بی بی دے دشمنات لعنت ضرب بے شمار. مل کے بآواز بلند صلوات پڑھتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. میرے انتہائی واجب الاحترام حاضرین ذکر، دعا ہے ذکر دا صدقہ 5-12-14 دا صدقہ ذکر پاک چٹو رایا مالک منظور تے مقبول فرما. آمین. سارے آنکھو چاہا دعا ذاکر منگ دے، مولوی خطیب مناظر ممبر پاک تے سی دعا اس سوالے نال منگنے کہ ساڑا عقیدہ ہے جتھے ذکر پاک ہوندہ ہے چھوڑا دی کچھری ہوندی. ملائکہ تشریف فرماؤن دن، نبی تاج لا کے باندن، مرشد عباس دا پارا ہوندہ ہے. انہا مال و بن آتا مال دا دار و مدار حلیت اور سڑے یقین ہے کہ اس ذکر پاک وسیلہ نجات ہے. دعا جلیس کا آدمی مگا رہے، قبول اس مالک کرنی دعا میں توڑے واسطے مگا رہے. مل کے آمین. اکس میرا مالک جتنے حاضر ہیں گناہ معاف فرما، مرحومین دے درجات بلند فرما، قبرہ منور فرما، بروز ماشاءاللہ الحمد سایہ نصیب فرما. حسن بھائی دے ویزے دا مسئلہ میرا مالک ذکر دا صدقہ انہاں دا جو بھی مسئلہ ہے وہ حل فرما. مالک تمام بھائیاں دی توفیقات معرفت اضافہ فرما. سوائے غم حسین نے میرا مالک انہاں لوگوں نے کوئی غم نہ لکھا. کوئی بھی اولاد ہے اولاد نرینہ عطا فرما، کوئی بیمار ہے صحت کلی عطا فرما، کوئی بھی جرم کہہ دیئے میرا مالک قیدہ رہا فرما. کوئی بے روزگار ہے تیرے خزانے چ کمی نہیں، اپنے وسیع خزانے چو حلال رزق عطا فرما. اولادوں دیمی جڑی ماں پیو دی فرما بردار ہوئے، شبیر دی ماتمدار ہوئے. جتنا بھائی نے ٹائم دسے میرے دل تو مسائل بھی پڑھ گئے، میرے بعد بھی پڑھنا لے ہیں جی. بابا قبلہ سید مشتاق شاہ صاحب دے مالک درجات بلند فرماوے. میرے بھتیجے دا حکم ہے حاضری ضروری ہے، جڑا بھائی جان وقت دسے ہے میرے دل تو مسائل سنا دے. روز سن دے ذاکرین کول بھی اتنی ہائے کریں نال اللہ گواہ بڑھ جاوے. میں دنیا دے ہر ممبر تے آکھیا بے اتنی ہائے کریں بار پتہ لگے کوئی جنازہ اٹھدا پہ. ہائے تیرے بس سچے نا اتاں آکھ دیں رومن نہیں آندہ تے بندہ پینے لیندہ بے سیدہ تیرے پتران دی پھوڑی تے گیا کوئی غلطی ہوگی معاف کرو، ہائے کر پہ سکنا ہنج عطا کرو. وہ نیت وے دن حیثیت نہیں وے دے ہنج پینے لمی ہائے تیرے بس سچے. دنیا دے ہر ذاکرہ کیا اتنی ہائے کریں نال اللہ گواہ بن جاوے. وڈے نوکر دنیا دے ہر ممبر تے آکھیا اتنی ہائے کریں بار پتہ لگے کوئی جنازہ اٹھدا پہ. بھلوے جنہ ہائے کیتی جنازے بھی ہوئی چنگے ہوندے جنہ جنازے نال کوئی رومن والا ہوئے. جس جنازے نال رومن والا کوئی نہ ہوئے لوگ پوچھ دیں بے وارث جنازے اس دا قریبی کوئی نہیں. خدا گواہے عزادار نو ماتمی نہ اپنی شان دا پتہ لگے وہ سجدے چو سری نہ چاہے. پھر تسی ہائے کر دیو نا پردے چاہیے ہوئی ہے کہہ دین دھی کہہ دین ماں دو ویکیا دی اماں ان جو پیرون دینے ساڑھے کے لگ دین بی بی ادھی تیرے پیو دے ماتمدارن
ہاتھ من کیا دی میں کربلا ہوئے نا شمر میں نہیں نہ مارے ہا بھلو ہوئے جنہ ہے کی تھی یہ کربلا ہوئے نا میرا بابا انج نہ مری وے ہا چلا دنیا دے کسے غم تسی ہائے نہ کرو جنہیں بندے ہائے کی تھی حیا لیا کرن دیئے ان ہائے بھی وہ بندہ کردہ جس دل اچ قبر حسین ہوئے بے حیا کنو کے پتہ لی دیاں شریف تے پرددار دیاں کہ وہ لٹی دیاں رہی ہیں واحد دروازہ اس کریم کربلا دے جتھے ونڈ نہیں بھی تے فقط امیر آ سکتے تے غریب نہیں اتنے صرف شیعہ آ سکتے تے سنی نہیں اتنے ہر کوئی آ سکتا اتنا بڑا دربار ہے محسن انسانیت دا ذکر ہے اتنے ونڈ کوئی نہیں کیونکہ اتنے تقدیر بدل دی اتنے دعاواں مستجاب ہوندی ہیں اتنے صحت مل دی ہے زندگی مل دی ہے اتنے اولاد مل دی ہے اتنے رزق مل دے بندے منگڑ پنن دا وال آوے لجپال اتنے نن خالی بناون دا وال نہیں آندا 7-8 مہینے ہو گئے میں ازادارہ واسطے ماتمیاں واسطے جڑے دور نزدیک تو تشریف فرماؤ لوگ حسرتاں لے کے آندن حاجاتاں لے کے آندن انہاں دی دعا دی مستجابی واسطے میں مقتل دیاں 4 17 پڑھیاں تو ہائے کر چھوڑی اپنی دعا ذہن چ رکھی تیری دعا مستجاب نہ ہوئے ہاتھ تیرا گربان میں کاظمی سید دا ہر بندے دی کتاب نال واسطے صاحب کتاب لکھ دن صاحب مقتل لکھ دن کہ کربلا تو لے کے شام تک انہاں سیدن بڑا مارے ہیں بھلو میں جنہ ہے کی تھی کوئی ایسا ظلم نہیں جڑا سادات تے نہ ظالمہ نہیں کیتا ذاکرین توڑے ڈر تو نہیں پڑھ دے جو ماتمیاں دن سخت پڑے اس پھر رکھن نال پڑے معصوم فرما رہے ہیں جڑا بندہ ساڑھے ظلم تے پردہ پہندے وہ شمر دی حمایت کر دے سیدہ 5ویں پشت مظلوم دا ذاکرہ جڑا حسین دا ماتمی اس دی جتی دا نوکرہ کربلا تو لے کے شام تک کنہ بڑا ماریا اگلی 70 تے میں نے پتہ لگ سی اس مجمع دھی کیڑے کیڑے گھر رہے انہ بڑا ماریا پر انہ حسین دی دھی نو سب تو زیادہ ماریا بھلا ہوئے جنہیں ہائی کر دیتی نوکرہ لکھ دفعہ بھائی کربلا تو لے کے شام تک انہ بڑا ماریا پر انہ حسین دی بیٹی نو سب تو زیادہ ماریا ایک مقام تے شمر تے سوال کی تھا معصومہ بی سارے ان مارے آئی میں نے چوکھا کیوں مارے یہ بے غیرت ہے تیرے پیون مارین میں 13 ضرباں 9 لکھ ویکھنا لہا میرے ہاتھ کھنڈا خنجر آئی میں چلائیں دا رہا زہرا دے پتر اف نہیں کیتی اکبر دے بابے سجدے جو سر نہیں چایا تسبیح نس چھوڑی یہ ظالمہ دے کوئی اتنا پیار ہستے رنال جب ان دے سامنے میں تے کوئی تماچا مارے نا اس خنجر تلے گردن پھیر کے ادا غازی میری دھی چھوڑا تھوڑی جی کو دے دیں بھائی غازی میری دھی نو پیا مرے دے میں گل پتر دی نہیں شروع کی میں گل دھی دی شروع کی کیونکہ شریفہ نو پترہ نالو دھیاں دے دکھ ڈھیر ہوں دے پوری دنیا چ میں ایک وین کیتا اس تے مور لگی میرے بزرگاں دا وین مالک درجات بلند فرما ڈھیر ذاکرہ اور بھی پڑھیا کسی تے ذاکری نہیں مکوین دی مکونیا سجاد تے مکونیا وہ جتے بھی جاواں لوگ حکم کر دیں بھی وہ دی غربت سنا جی دی عمر تھوڑی آئی تے دکھ ڈھیرن تے او دی حسرت سنا جنو آلیا 18 برکیاں چھپا لیا کروٹ جو بدلتی تھی تو دکھ جاتے تھے کان جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی میں اپنے بزرگوں نال بڑھا تھا کافی مدت پہلے ہونا کربلا گامیشہ مجلس پڑھی تھے 4-17 پڑھیاں ایک ماتمی ماتم کر دو ہے قبلہ اٹھوا جائے شاہ جی تسی پڑھیے حسین دی دھی دی غربت اگر اجازت دے وہ میں حسین دی دھی دی بے کسی پڑھا باوری کہتے رہے اپنے جذبات تن تو ماتمی حسین دا کیا آکھنا چاہنے منہ تے ماتم کر کے دے شاہ جی سہمی ہوئی کانوں کو چھپا لیتی تھی جب سکینہ کو مسلمان نظر آتے تھے چلو دنیا دے کسی غم چاہے نہ کرو جنہ ہے کتی نوکراں بھائی زندانوں ملے جدی چھت کوئی نہیں
بت پوچھ دی گئی اماں شام چ ہوا نہیں گھل دی بیبیا دن گھل دیے پر سن نہیں لگ دی میں دارین قربان کر دے ماں تجھے نہیں نقش جماعت اکھ جانے تو 1400 میل دی تھکی ہوئی سین جانے ایک قیدن دھی ایک قیدن ماں دے کولا کے بیٹھی تھی رنی ہے اماں مرنا لے دی وصیت پوری کری دیئے تڑپی مرول کیس دی بیٹی اصغر دی اماں تیری میری سین رباب بیٹا خیر تہے نہیں اماں زمانے دے دستور پوچھے بی بی دیئے زمانے دے دستور ہے وصیت پوری کری دیئے رو کیا دی اماں میری چند وصیتن میں نے امام بھرا دسے جو ہر کہیں ولنے کہ تیری خبر بڑھنی ہے شام اماں میری چند وصیتن توڑی چھوٹ سن کہہ داں میری خبر اسی شام توڑا گزر اسی کربلا چو منت لوائے میرے چاچے عباس دی زری تے ونجے آئے تے گلہ کہ ایو کو جکھائے جو حسین دی دھی تیرے نال منی گئی ہے دور دیاں وسطیاں دیاں پہ کے ناراض نہیں ہوندے اماں اگر قسمت تو وطن لے جاوے تے میری او بہن جیندی ودی ہووے جس نو پردیاں اکبر بھیرا اٹھ تو لایا ہا میری بہن آکھائی میں اٹھ تو نہ پہلان دی اکبر تیری چڑی جنج تو پہلان دی میری طرفو آکھائے چنگی آؤں جڑی نال نہ ہوئی جڑے عید دے نہیں بابے پوائیں کنڈے بند رہ گئے در لہ گئے ختم اس سے زندہ ہونے پتہ لگا ہندہ دی دھی رملن جو حسین دی دھی کہہ دے اے نیائی جو میں جھک دو پانی اندے حقل مار کے یا کہا دی میں تو ہون پتہ لگ گئے تو ساڑے مرشد حسین دی دھی ہے بی بی کہ تین کہیں دسے روکیا دی میں ماں دسے جو ساڑا مرشد حسین ہے ان تڑپی جی میں پکھی نو گز لگ دے دے روکیا دیا کہا دی کوئی میرے لئے کو حکم لفظ حکم ہندہ دی دھی دے منہ چو ختم نہیں ہویا تڑپی شبیر دی دھی تے رو کے پیا دن کہہ دیاں دے کیڑے حکم ہوں دن بے وطنہ دے کیڑے حکم ہوں دن اسا پردیسی ہیں اتنی رونی ہے نا ہندہ دی دھی شبیر دی دھی آدھی اسی کسی نے روندے نہیں ویک سکتے ساڑا اپنا مقدر ساڑا اپنا نصیب دس کیا آکھنا چاہتی بی بی کو ایک حکم کرو میرا ضمیر مطمئن ہو جاوے بی بی آدھی جے پھر سکتی ہیں میں نے پیو دا سر مگا دے میرا پڑھنا سوکھا تھوڑا سن لینا سوکھا منت میں کرنی نہیں کیونکہ ازادار و مسائب منت ہوندی ہی نہیں اتنا جلدی سر نہیں آیا جتنا جلدی میں پڑھ سکتے تو سن سے سپاہیاں نے حکم دیتا کریم کربلا دا سر چایا گردن چو خون جاری وجہ دے ہتھاں تے آیا ان دی اکھا چو خون جاری پتجاں دی جھولی چایا ان دے کنچ رک دائی نہیں بے وطن حسین مسافر حسین بے کفن حسین ایک تاریخ دا ورق بڑھ کے جا رہے ہیں قبلہ دی موجودگی ہندہ دی دھی قدمت ہتھ لا کے دی مرشدزادی جی میں پہلے احسان کیتا نے لجپال دی دھیئیں کریم دی پوتے ایک اور احسان کر کیڑا سارے ہن ڈھیر میری مجبوری ہے میں توڑے بابے ڈٹھو یا نہیں میں نے ماد سے جو ساڑا مرشد حسین ہے لیکن توڑا تا بابے ڈسا سکتے ہو ایو سر توڑے بابے دے جڑا سر توڑی جھولی چھے تے معصومہ رو کیا دن میں پھوپھی کو لو پوچھ کے دینیا قدمت ہتھ لا کیا دیا قضا دی بابا توڑے پوچھ دے پھوپھی کو لو بی بی آدھے اسی گل میں ضعیف کیتے کربلا تو گھن کے شام تک انہا میں اتنا مارا ہے میری دید مک گئی ہے بڑی مقبول مجلس مالک تن کسی دا محتاج نہ کرے میرے دادا جان مالک درجات بلند فرماوے واجہ دین بے کدی بھی 3-4 سال دے بچے نہ ماری جو تو حسین دا ماتمی ہے خدا نہ خواستہ ماری بھی صحیح بات انہوں منہ تے فطرتی تقاضا بچے نے منہ تے مارو بچہ منہ تے ہاتھ دیسی یا مارنے دے ہاتھ پکڑ سی آتے کو مڈسا حسین دی دھی دی بے کسی کربلا تو گھن کے شام تک کمینہ منہ تے مریندا حسین دی دھی دے ہاتھ بدے ہوئے ہوندے ختم بیان 10 محرم میدان کربلا دھی پیو دے کول گئی پیو دی مک گئی زندان شام پیو دھی کو لایا دھی دی مک گئی بھیرا دے ویدیاں بہن مر گئی ایک دعا منگو تو میں وین کرا ممبر اپنے قبلن دے وہاں
دعا منگو شالا پردیس وچ کوئی نہ مرے وطن دی قدر پردیس وچ ہوندی خدا نہ خواستہ مر ہی ونجے مرد ہوئے مستور نہ ہوئے اوکھی دعائے اگر سارے ہائے چکرو ہوندہ تا کچھ نہیں شام علی راضی ہو کے جاوے منگاوا اوکھی دعا اللہ نہ کرے مستوری ہوئے دعا منگ دے ہتھاں چ زنجیر نہ ہوئے واہ بھائی واہ کیا بات ہے بھائی بس حقیقت دا گریہ اتنا ہی ہوندہ ہے آل محمد توڑا پرسہ قبول فرماوے نوکر جی مستوری ہوئے دعا منگ اندے ہتھاں چ زنجیر نہ ہوئے بھیرا دے ویدیاں بہن مر گئی آسمان دو ڈٹھس زمین دو ڈٹھس قید دی بھیرا قید دین بہن دو ڈٹھے جڑا وین کی تس وہ وین سن اکھ جانے 1400 میل دی تھکی ہوئی شین جانے آدھا پیاں زندہ اندے درتے رات رو کے ریادہ پیر سجا دے سید رو کے آدھے مسلمانوں مر بھیڑ گئیے پردیس دے وچ پیا مگدان صدقے کیڑی امداد منگیس پانی منگس کفن منگیس پیسہ منگس رات بدی ہوئیے باندھا باندھا زمین تے بہ گئے حسین دا بیمار وین کی تے زندہ انہیں شام حل گئیے سیدہ تے میں چاوڑا میت سکینہ دا کرو ہاتھ میں ڈے آزاد تے دیو ڈھیر سزاؤ ناؤف کر سام بھیڑ دے دفاع ہلو دفعان تو بعد بس بھائی سونا سنے ہیں پنجوی ستویں پشت مظلوم دا ذاکراؤں ماتمیاں دی جتی دنوں کراؤں منت کردہ سیداؤں شیعہ سڑینے ماتمی سڑینے زندگی اچ بھول کے شراب نہ پیویں تاش نہ کھیڑیں انہاں دو کمہ دی وجہ دے ناول کمینے دے دربار 4 گھنٹے رت رُنہ ہے سیدہ دے تاش بند کر پانی دے میرے کنڈے کڈن آلی بھین مر گئی ہے شراب بند کر پانی دے میرے گرم زنجیرات تے پانی سکن آلی بھین مر گئی ہے عزت تالے ہوں آیات قرآنی نو غسل دی ضرورت نہیں پر توانو سانو سمجھاون واسطے نوری کنات لگیاں زمزم دا پانی میری سین فضا غسل لے ہونا شروع کیتا ہے غسل نو جو دے روئیے زمین اللہ دار چل ملائکہ تسبیح چھوڑیے غورا جنت چھوڑیے فضا ماتم کر دیوئی بہ رہیے رو کے آدھیے سجاد جن رو قیامت آوے سیاؤ سیدہ دے روہ نہیں تے کیا کراؤ اتنی دیر ہو گئی ہے میری بین دا غسل مکمل نہیں ہویا بی بی آدھیے کلے نڈے ماں دی مجبوری ہے سیدہ دے ماں کیڑی مجبوری ہے بی بی آدھے زنجیر نہیں لا دے بیڑ تڑی دے میرا قیدی پتر سجا دے تے زنجیر پہ واسطے ہڈیاں بچ منہ بند ہو گئے زخم بی بی آدھے نہیں سمجھ آدھی ہون کے کرنا ہے پہ ویڑا دل زہرا دے تے جدہ ہاتھ نے دیا کام میاد ویدین اتنے زخام زیادہ بس میرا دے ویدین بہن مر گئی مزدور دی بیٹی مر جاوے آخری وین میت کس چیز دے جاندے ہو بول کے دے صاحبی کیڑا بندہ بول سکتے 4 بھائی تھے یہ تا کائنات دے بادشاہ دی دھی دا میت آئی
اگر سجاد چار پائی تے میت چاہے با تو ہائے نہ کر غلط بنا من سین معاف نہ کرے تو ہائے نہ کر تو جان تے سین جانے کڑیاں لمیت سجاد کڑیاں لے ہتھاں دے جائے میرا دے گلچ توگ بھین دے گلچ رسیاں بھین دے میت جاگ گٹو رہے آواؤ دے یہ میت میں نڈے میں محمد آؤں وقت آواؤ دے یہ میت میں نڈے میں نجف دوالی علی آؤں وقت آواؤ دے یہ میت میں نڈے میں امیر سنا وقت یہ دیا وینا ہے سجاؤ دی رد ودیے آواؤ دے دیئے گیا وڑا لے امیر ہے میں پر کربلاؤ دے غریب آؤں اللہ میری دھینو گھوڑا نال بھجائے بھیراؤ دے حدہ دے میڑ دا میت دڑپا ہے روکیا دیا ہر کوئی آئے میرا چاچا غازی کیوں نہیں ہے آواؤ دے بازو وینا اے میلا چولا نہ پاوے بسم اللہ میں نوکر بانی مجلس ہے اجازت تو میں کر دے واؤں زندگی دا پتہ کوئی نہیں کھٹی کھٹائی قبر ملی قبری چنڈو ہاتھ دے روئل سیدہ دے کونے میں غریب دا ملت لاوڑا لا آواز دے سجاؤ میں اکبرہ سیدہ دے کیوں تکلیف کی تھی میں بھیڑ دفن کر لوا اکبرہ دل مجبوری ہے قبر چین کوئی نہیں سجادہ دل ڈسا کیڑی مجبوری ہے راجر نہیں علی اکبر روکیا دیا یا معافی منگے سکینہ تو میرے شہر زخمی تھئی ہے میری نگری وچے شمار کلو بے جرم مرین دیئے جیلو کرا میری نگری وچے شمار کلو بے جرم مرین دیئے رجل نہیں چلا دے علی اکبر روک پید نیندے منہ دے زخان میں ہون ویکھیا بول میں نو برچیے گئی سیدہ دے چبھیڑ نوا منی پوے ہون قبر سمدھیے بیڑی کوئی جواب دیتا ہے کوئی نہ ہو بیراؤ دے حدہ تے معصومہ سین دا میت تڑپے تے روکیا دیئے نہ مانگ معافی میں راضی تو رو نہیں سرور سانی میں جان دیا جیوے بال دے بچوا تیری لٹیے اماں تو جوانی میں جان دیا بڑی مقبول مجلس مکیاں میرے حصے دیا مجلسہ سوینت بھین دا میت بھیراؤ دے اتاں تے تڑپ بی بی آدھی جان دیا اکبر دے حصے دویر مگر میرے علوے کہاں میں بھی حسین دی تھی تو اپنی حسرت سنائیے ایک بھیڑ دی حسرت پوری کر سیدہ دا کیڑی حسرت رونی معصومہ سین رو کیا دیئے تیری حشر تائیں صدقے ممنون راسا ایک منت مشیر تے لائیوان جڑا لگا ہی لے جا آئے وہ سینے وچوان اگر ہوا بھیڑ نو زخان بچمائیوان جڑا لگا ہی لے جا نوکر آئے وہ سینے وچوان ہوا بھیڑ نو زخان میں نو سغرا سمیں جکے ایک لحظہ یا اللہ دی ماسے چموائی وان سجا تو گھل کے
اللہ سونا سنائی کوئی گھر موت تو خالی نہیں جنازے ہوئے چنگے ہوندے جنہ جنازے نال کوئی رومنا لو جے جنازے نہ رومنا لگ کوئی نوے لوگ پوچھ دیں بے وارث جنازے اذا تعالیٰ سجاد بھین جو دفنائی تو سمیت دفن کر کے کیڑے پاسے ویندے بولی گھر غربت وے گھر نہیں زندہ ہونے چاہے علی دی مریم مداج بیٹی کربلا دی شیر دل خاتون مٹی تو تلیاں ٹیک تے اٹھئے رو کیا دیئے سجاد میں نو دسا سکینہ کی میں دفنائی ہے راجر نہیں سجاد رو کیا دی میں قید رہائی انہیں دفن کی دیئے زنجیر لہا نہیں سگیا میرے ہاتھ رج گئے ہاتھ کڑیاں بجوا اوپو کفان پوا